सुलहज दी 10 नु कुर्बानी मुहर्रम दी भी 10 नु कुर्बानी और जुलहज दी 10 नु मीना दी वादी विच कुर्बानी ने मुहर्रम दी 10 नु करबला दे मैदान विच कुर्बानी ने केड़ी कुर्बानी मीना दी वादी विच उस दा तसव्वुर करो हजरत इस्माइल अलैहि सलाम नु लिटाया गया ابراہیم علیہ السلام نے چھری چلائی حضرات چھری تے چلیے اسماعیل علیہ السلام دا دیوال بھی نہیں کٹیا اللہ سبحان اللہ سوا ایک ڈمبا ہویا پر جیڑی چھری 10 محرم میدان کربلا وچ چلی دوستاں نے گرامی 6 مہینے دا شہزادہ علی اصغر بھی ذبح ہو گیا 18 سال دا کڑیل جوان بیٹا شبیہ مصطفیٰ ہم شکل پیمبر شہزادہ علی اکبر دی لاش ٹکڑے ٹکڑے ہو گئی حضرت عباس دے بازو قلم ہو گئے آنو محمد دے لاش تڑپے میرے امام دا سر کٹ کے نے دے دی نوک دے چڑھیا پرنے دے دے چڑھ کے بھی قرآن سنا دے اللہ حضرات کیوں نہ امام علی مقام دا ذکر کر دے روز مثال دے وعدے دی کیتی پوری رسم حسین اند کئی نہیں فرض ادا کیتا جویں کیتا فرض حسین کیتی قائم شریعت بڑا ظالم بھی تسلیم کرے آپہو بے لوس حسین سبحان اللہ حسین تیری عطا کا چشمہ خدا دی قسم سانو ترے مرشد تو رسول اللہ دا پیار بھی ملے نبی دی آل دا پیار بھی ملے سبحان اللہ میرے محبوب المشائخ دی زندگی اٹھا کے دیکھو ساری زندگی یا عشق مصطفیٰ دا درس دیتے یا نبی دی آل دے پیار دا درس دیتے نبی دی صحابہ دی عظمت دا درس دیتے آلیہ دی محبت دا درس دیتے حضرات دی وقار عرص حضرت بابا سید لال شاہ بخاری رحمت اللہ علیہ دے آن والے او مبارک بات دے مستحق حضراتِ دی وقار میرے حضور محبوب المشائخ ساری زندگی نبی کریم علیہ الصلوۃ والسلام اور نبی دی آل دا درس اللہ اور تساں ویکھدے ہو جدوں آل رسول دا ذکر ہوندا ہے میرے خواجہ دی اکھاں وچ آنسو بہت بولن سبحان اللہ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بگور سارے دلوں دعا کرو اللہ نبی دے لاڈلے نواسے امام حسین دا صدقہ میرے خواجہ دا سایہ کرا آمین اللہ کریم میرے حضور محبوب المشائخ صحت و عافیت عطا فرمائے تندرستی سے حیاتی عطا فرمائے حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بگو رہا ہے یہ آسمان پہ بادل تیری محبت میں رو رہا ہے اور سبا جو گزرے کربلا سے اس سے کہتا ہے عرش والا تو اور دھیرے گزر یہاں سے میرا شبیر سو رہا ہے سوال لکھ لو جواب لکھ لو وفا کی ساری کتاب لکھ دو بغیر پانی جو پھل اٹھا تھا حسین کو وہ گلاب لکھ دو انہیں قربانیاں دینیاں سن سائیں تے رسول اللہ مولے تے جا کے کھڑا دے سبحان اللہ سبحان اللہ اچھا ساری زندگی
میرے نبی کریم نے کدی یہ دعا نہیں کیتی یا اللہ میرے نواسے نو کربلا وچوں بچا دے, میں دے واسطے سجدہ لگا کیتا کدھر مسجد نبوی دے سینے دے نال جائے کربلا دے تھوڑے تے لگے گا یا اللہ میرے حسین نو بچا لے, کدی یہ دعا نہیں کیتی نبی پاک. ہاں اگر دعا کیتی ہے تے کیتی اللہم آتی حسین صبر مالا, اگر دعا کیتی ہے تے اے دعا کیتی اللہم ثبت حسین, یا اللہ میرے حسین نو ثابت قدم رکھی, پائے ثبات وچ لگ دے سنا اے حضرات دی وکار, او دعا اے تا منگ دے جے میرے نبی دا نواسا کمزور ہوندا, اس بچے نو اٹھایا جاتا ہے بچیاں دی تیاری نہ کیتی ہوئی, اللہ میرے رسول نے اپنے نواسے نو کھولیا تے جا کے تیاریاں کرائیاں, فاطمہ دا دودھ پلا کے تیاریاں کرائیاں, سونیا ربا میدان کربلا وچ جڑا مرضی پرچا لے ہر پرچے وچ پورے نمبر نہ لوے تے حسین نہ تاثیر سی, امام علی مقام امام حسین علیہ السلام ایک ایک لاشا اٹھا کے آسمان وال ویکھ کے کہہ رہے سی یا اللہ جے تو ایویں راضی ہے تے فاطمہ دا پتر بھی تیری رضا وچ راضی, یا اللہ جے تو ایویں راضی ہے علی دا نخلے جگر بھی تیری رضا وچ راضی, ایک ایک لاشا اٹھا کے میرے امام کہہ رہے سن مولا ویکھ نگا ایک ایک پھل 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 تیری جنت دا مول, میرا ایک ایک پھل تیری جنت دا مول, رولی جل رولی جل جدا راز دا سی کھل, گلی گلی ویسی ہل کی میں سید توڑ نبھائی خدائی رنگ لگے, سبحان اللہ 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 سبحان اللہ. حضرات ذمہ کار میرے آقا کریم علیہ السلام نے فرمایا من مات علی حب آل محمد مات مومنا, جی دے سینے وچ آل رسول دا پیار ہے محبت رسول وچ موت آ گئی ایمان دی حالت وچ موت آ گئی, من مات علی حب آل محمد مات شہیدا.